ایہہ نظم دا عنوان اے شوکت، کل جمی گدڑی۔ کل جمی گدڑی تے اج اوہدا ویاہ اے، گدڑاں نوں چڑھ گیا گوڈے گوڈے چاء اے۔ کل جمی گدڑی تے اج اوہدا ویاہ اے۔ ایہہ وی دن ویکھنا سی میں تے میرے مالکا، گدڑاں تے شیراں دا وی ہونا سی مقابلہ۔ چک چک اڈیاں تے لیا ایہناں پھاہ اے۔ کل جمی گدڑی تے اج اوہدا ویاہ اے۔ دور جدید اے تے نویں ایہہ ایجاد اے۔ دور جدید اے تے نویں ایہہ ایجاد اے۔ گدڑاں تے باندراں دا ہویا اتحاد اے۔ لومبڑی کسے نے دتی ایہناں نوں صلاح اے۔ کل جمی گدڑی تے اج اوہدا ویاہ اے۔ سچے تے سیانے گل سچی فرماندے نیں، گدڑاں دی موت آوے شہراں ول جاندے نیں۔ سپ دی اخیر ہووے مل بہندا راہ اے۔ کل جمی گدڑی تے اج اوہدا ویاہ اے۔ گدڑا توں ایویں ویہلی لائی بھوں بھوں اے۔ شیر جدوں گجیا تے دسنا نہ توں اے۔ بھجن دے لئی وی تینوں لبھنا نہ راہ اے۔ کل جمی گدڑی تے اج اوہدا ویاہ اے۔ گدڑا توں ایویں ویہلی لائی بھوں بھوں اے۔ شیر جدوں گجیا تے دسنا نہ توں اے۔ بھجن دا انور لبھنا نہ راہ اے۔ کل جمی گدڑی تے اج اوہدا ویاہ اے۔ کل جمی گدڑی تے اج اوہدا ویاہ اے۔